اوہدے انچارج سن۔ تے اوہناں نے اپنی زندگی دے وچ کدی کوئی رشوت نہیں کھادی۔ اوہناں نے حق حلال دا کھادا اور دنیا دے اور پورے پاکستان دے مسائل جیہڑے نیں، اوہناں نے جا کے شہرو شہری لوکاں دے جھگڑے وی مکائے اور اوہناں نوں اک اچھا رستہ وی دکھایا روٹی روزی کمان دا۔ آخرکار میں اوہناں دے گھر گیا تے میں اوہناں ساریاں نوں انوائٹ کیتا۔ میں کہیا، مینوں جنرل صاحب دے گھر لے جاؤ۔ تے اوہ کہندے نیں کہ جنرل صاحب ایہہ کہندے نیں، اعجاز صاحب، کہ تسیں جتھوں تک تہاڈی اکھ جاندی اے، ہاں جی، تسیں صرف اک دفعہ سانوں کہہ دیو کہ ایہہ زمین مینوں چاہیدی اے، ایہہ مکان مینوں چاہیدا اے، فیکٹری مینوں چاہیدی اے، گڈی مینوں چاہیدی اے۔ السلام علیکم، ویلکم بھائی جان، thank you, bundle of thanks. میری بات سن۔ جی، جی۔ میری بات سن بیٹے۔ جی، جی۔ بیٹے، ایہہ سارے مراعات جیہڑی اوہ مینوں دینا چاہندے نیں، میرا منہ بند کرن واسطے دینا چاہندے نیں بیٹے۔ ہاں جی، اس طرح ہی ہوندا اے جی۔ تے میرا ایمان اتنا کچا نہیں اے کہ دولت نال تسیں جیہڑا نا ایہنوں خرید لو گے۔ اچھا بھائی اعجاز صاحب، تسیں ہن نا تہاڈے نال میں، وعلیکم السلام۔ تے بھائی جان۔ اچھا بھائی اعجاز صاحب، تسیں ہن نا، جی۔ تسیں ہن نا اوہدے، میں تہاڈا لنک شیئر کردا، اسیں لائیو آ گئے آں تے تسیں اوتھے آ جاؤ، سانوں جوائن کر لو، ٹھیک اے سر؟ کس طرح میں جوائن کراں؟ مینوں تاں پتہ ہی نہیں، تہانوں کال کرنی پئے گی، جوائن کرنا پئے گا۔ نہیں، میں لنک شیئر کردا تہاڈے نال۔ بھیجو۔ السلام علیکم، کی حال اے سر؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے سر؟ کیسے ہو جی؟ ایہہ اٹھ بندے تسیں بیٹھے ہو، ویہندے پئے ہو، تے مہربانی کر کے تسیں اس طرح کرو بھئی، ایہنوں نا لائک we کر دیو۔ جی، جی، کامی ملک صاحب، thank you. مسکان، ٹھیک ٹھاک، اللہ دا کرم، شکر اے رب دی ذات دا۔ تسیں سناؤ، فٹ ہو؟ کی ہو رہیا اے جی؟ ہاں، آ جاؤ راں۔ جی، تلو بھائی آ گئے نیں، ساڈے درمیان موجود ہن۔ اچھا بھائی اعجاز صاحب، تسیں ہن نا تہاڈے نال میں، وعلیکم السلام۔ تے بھائی جان۔ بسم اللہ کراں جے ٹائم لدھے تاں۔ میرے ساریاں ویوراں نوں، میرے بھراواں نوں، میرے یو کے آلیاں بھراواں نوں، میرے دبئی آلیاں نوں، سعودی آلیاں نوں، امریکہ آلیاں نوں، جتنے ملکاں دے وچ میرے بھرا، جناب تلو دا سلام ہو دیا۔ ہور سناؤ بھائی جان، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک؟ Cross, thank you, bundle of thank. Nadia Baloch صاحب، بڑی مہربانی۔ نادیہ بلوچ بھئی، ساڈی ویڈیو اپلوڈ ہوندی اے، سب توں پہلا کمنٹس جیہڑا اے نا نادیہ بلوچ جی، بڑی مہربانی جی، شکریہ، انہاں دیاں محبتاں نیں، انہاں دا پیار اے، آندے پئے۔ Thank you. اللہ پاک ہمیشہ تہانوں خوش رکھے جی۔ ہرجیت گل صاحب، بنڈل آف thanks, ساڈے چڑھدے پنجاب توں بھائی ساڈے، بالکل فائن آں اسیں۔ عاطف نون صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ کامی ملک صاحب، Simran is good, why does not she appears in the video? سمرن جی کم چھوڑ دتا اے تے شاید عنقریب ہی تہانوں کسے وی چینل تے نظر آ سکدے نیں، لیکن ساڈے لو فری، ساڈے لو کم چھوڑ دتا اے اوہناں نے۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ اور محمد اعجاز، ساڈے بابا جانی یو کے چوں، بنڈل آف thanks, بڑی مہربانی، ویلکم کردے آں اسیں جی۔ ینگ مین برادر، وعلیکم السلام، وعلیکم السلام، thank you, bundle of thank. Nadia Baloch صاحب، واٹس اپ ود اچھا، اک گل کراں واجد؟ ہاں۔ میں اپنے فیناں نال گل کردا پیا، یقین کر جاؤ، میں جس ویلے لائیو آؤنا نا، میرا دل بہوں گانیاں کھانا دا، پر چکر ایہہ ہے، ماہ رمضان شریف مہینہ ہے، گواہڑ ساڈے مسجد ہے، اوہدے وچ ترابیاں پڑھدے۔ اوہ ترابیاں آلا مسئلہ دور ہے، تے کوئی مسئلہ نہیں۔ ہن ماہ رمضان دے مہینہ ہے تے ماہ رمضان سیلیبریشن وی تے ہوندی ہے نا، عید سیلیبریشن وی تے ہوندی ہے نا۔ نادیہ بلوچ، واٹس اپ، نادیہ بلوچ، ہاں؟ او میں تاں اج اپنے آپ نوں تے تینوں فلٹر توں بنا ڈٹھا، ساڈا تاں بیڑا ہی غرق ہویا۔ نہیں، دمی سرکار لیٹ ہوسی تے اسی داء لا لیساں۔ منہ ساڈے تے ایہہ نہیں ہونا۔ نہیں، اسی داء شاء لا لیساں۔ چلو، صبح اساں چٹے ہونا نے بھائی، اساں خوبصورت ہونا صبح۔ او جانے خیر میں اتنے کمائینے آں، لگ وی تے جاندے نے۔ ہاں، دمی 25 روپیے لا ہی چھڈساں۔ 50 روپیے لیندے نے ہن، 50 لیندے نے ہن۔ محمد ناصر مدثر، thank you, bundle of thanks, بڑی مہربانی جی۔ نادیہ بلوچ صاحب، I am busy, I am watching this short story, thank you. ہور تے کمنٹ پڑھے کر تھلے، کوئی آوے تاں۔ آوے تے پڑھاں۔ ہاں، کیوں؟ وعلیکم السلام، وعلیکم السلام میڈم مہنور جی، آئی کوئی نہیں۔ اچھا، لیکن اچھا۔ جیویں بندہ یرکدا نہیں۔ ہاں۔ اوہ اک چٹا آن ہو گیا۔ اصل میں پیر وقار شاہ ول گیا۔ ہاں۔ تے اوہ آن بیٹھے کوئی نہ۔ میرا دل آ، لائٹ ساڈی آئی پئی، انہاں کوئی نہیں دتی بیٹری۔ انہاں کول کتے گم ہو گئی بیٹری۔ پھر انہاں کول تے میں بیٹری لے آساں۔ اوہ ایڈا وڈا کمنٹس بھائی محمد، I was not aware that communication cannot take place on this link. Please remember me in your prayers. اوہ کہ مینوں وی دسی کر انگلش ساری پڑھ کے۔ پئے آہندے نیں بھئی مینوں دعاواں چ یاد رکھیا اے، ٹھیک اے، تے میں تہاڈے ہر وقت نال ہونا۔ جی، بڑی مہربانی، شکریہ، تہاڈیاں محبتاں جی، تہاڈا پیار اے، اللہ پاک ہمیشہ تہانوں خوش رکھے۔ God bless you. Okay ہو گیا، thank you, bundle of thanks. بھائی محمد اعجاز صاحب، بڑی مہربانی، bundle of thanks. I am busy, I am not watching this short story. Why not جی، تسی کیوں بزی ہو؟ کیسی مصروفیات ہیں؟ نادیہ بلوچ صاحب، ریپلائی لازمی کرنا اے جی۔ اللہ واسطہ ای پاک محمد دا، میتھے اتنا کرم کما چا۔ واہ واہ۔ اللہ واسطہ ای پاک محمد دا، میتھے اتنا کرم کما چا۔ ویکھاں شہر میں سوہنے مدنی دا، رحمت دا مینہ برسا چا۔ سبحان اللہ۔ تے جتھے ملک اتردن ہر ویلے، در اقدس او دکھلا چا۔ الواجد ہیں سن واجد دی، میرے دل دی آس پجا چا۔ Thank you, بڑی مہربانی نادیہ بلوچ۔ کہاں سے ہو آپ؟ میں، سسٹر، اسی آئے آں جھنگ تے چنیوٹ دے درمیان تحصیل بھوانہ اے، اسی اوتھوں آں جی۔ Thank you, bundle of thanks G. I am Imran Duddi from Bahawalnagar. Thank you, thank you, bundle of مہربانی جناب، شکریہ۔ ہرجیت گل، I am a big fan of you. Thank you Harjeet گل صاحب، بڑی مہربانی۔ اسی وی اپنے فیناں دا خیال رکھدے آں جی۔ اسی ساڈے پاکستان توں بعد، سعودی عربیہ توں بعد جی، سب توں زیادہ جیہڑے ساڈے فالوور ہن، ساڈے فین ہن، اوہ ساڈے چڑھدے پنجاب چوں ہن۔ Thank you جی، بڑی مہربانی۔ ہاں جی۔ اوہ جیہڑا اوہ پھلتا جیہا پتا ہویا ہوندا اے تے اوہدے اُتے بوٹیاں جیہیاں وی لیندے نیں تے کشمیری مرچاں لدیاں ہوندیاں نیں۔ نہیں، وڈا جیہا پھلتا پتا ہویا ہوندا اے۔ نہیں، اُتے بوٹیاں لگیاں۔ ہاں۔ اوہ ٹماٹر وی لگے ہوئے۔ ہاں۔ اوہنوں چھڑیندے نیں پھلکا۔ نہیں، ہور انگلش دا ناں اے۔ یار، تسی دسو ویور، تسی دسو، ہاں؟ پاجا۔ او پاجا نہیں، اسے دی بھین دا او ناں ہونا جیویں۔ پیزا۔ ہاں۔ او اک واری نا، میں نا کھاندا ویکھیا ای اک بندے نوں۔ ہیں؟ کھاندا ویکھیا ای اک بندے نوں۔ کھاندے ویکھیا ای؟ ہاں۔ ویکھ لو بھائی جان، اس کھاندیاں ویکھ کے کتنا خوش ہویا۔ پیزے دے ناں۔ نیاز احمد صاحب، السلام علیکم۔ تلو صاحب، ڈاکٹر واجد صاحب، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ I am watching videos, thank you. اور محمد امین، may Allah bless you, your prayer, thank you, bundle of thanks جی۔ سدا تسی خوش رہو۔ اللہ تعالیٰ دی ذات، جتنے ہی ساڈے پردیسی بھائی نیں، جنہاں تے عید پاکستان وچ آ کے کرنی، خیر و عافیت نال پاکستان وچ آون۔ اور دوسری گل اے، یقین کر جاؤ، جس دن دا اے سلسلہ شروع ہویا ہویا اے نا، اے جنگ دا جیہڑا وچ او بنیا ہویا اے، اس دن دی ڈھیر دعا کریندی اے کہ جتنے ساڈے پردیسی بھائی اپنے گھراں توں باہر ہن، اللہ پاک انہاں نوں خیر خیریت نال اپنے گھراں دے وچ لایا وے، کیونکہ انہاں دی آس تے پتہ نہیں پچھے کتنے گھراں دی آس او بنی ہوئی ہوندی اے۔ بالکل، اک گھر اگر اوتھے ہے نا بھائی جان، تے کم از کم 10 توں 15 گھراں نوں او لے کے چل رہیا اے۔ او 10 توں 15 توں گھر، اوہدے سسرال والے وی، او تے لازم ملزوم ہن۔ اوہدے بھیناں بھرا اور ہمسائے، دوست۔ اور سب توں پہلے بحرین دے وچ میرا اک دوست آ تے او مینوں پیا دسدا بھئی ہن پرات توں ڈھوے نا گواڈیاں دے، تے اللہ دی قسم معلوم ہوندا بھئی کوٹھے دی چھت لگی گئی۔ اچھا، او مڑ ظاہر گل خوف بن گیا۔ اس توں ہٹ کے تلے خان جیہڑا سب توں بیسٹ چیز ہے نا، او ترسیلات زر ہے۔ جیہڑے او لوگ پاکستان وچ اپنے پیاریاں نوں پیسے بھیجدے نا، او پاکستان دا سب توں وڈا ذریعہ انکم ہے۔ ہاں جی، بالکل اسے طرح۔ جتنی اسی کوئی چیز منگاندے آں، اسی کوئی چیز خریددے آں، ڈالراں چ خریددے آں، تے او تے جیہڑی ترسیلات زر ہے نا، جیہڑے او لوگ بھیجدے نیں، او انہاں دے سر تے نیں۔ مسکان جی، میں مسکان میانوالی سے۔ اوکے ہو گیا جی، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ کرن جی، اگر تسی موجود ہو تے تہاڈی مہربانی۔ عمران حسین، You both are favourite actor. Thank you, bundle of thanks. بوتھاں نوں آہندا پیا، آہندا تم بوتھ، یعنی کہ مینوں پتہ ہے۔ دونوں بھائی۔ مڑ آکھیں بھئی تم بوتھا، یہ بات نہیں ہے۔ جیویں فجر، دوپہر تے پیشی دیگر، بالآخر ہوندی شام اے۔ ہاں۔ جیویں فجر، دوپہر تے پیشی دیگر، ہاں، بالآخر ہوندی شام اے۔ انجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام اے۔ ہاں۔ تے سانگ آخر درد بکی ویندن، ہو ویندن ختم سلام اے۔ بھلا کون کسے نوں لکھ دیندا ای او ساری زندگی دے اسٹام اے۔ کمنٹاں والے بندے کدھر لگ گئے تہاڈے؟ رُدھے ہوئے ہو یا میرے طرح لکھنا کوئی نہیں؟ نہیں، نہیں۔ نادیہ بلوچ صاحب، make a story, or make a story about، Nadia Baloch صاحب، تسی دوبارہ لکھو بھئی تسی کی لکھنا چاہ رہے ہو۔ میانوالی سے آ سکتے ہیں واجد؟ بالکل آ سکدے ہاں، سانوں سدو تے اسی جی بسم اللہ، کیوں نہیں آنا؟ سپاہی توں کسے پچھیا ہا، لڑنا ای؟ بھئی چور پھڑ لیندے ہو؟ اس آکھیا ساڈا کم کیہڑا ہے؟ بھائی جان، تساں واجد بھائی نال رابطہ کرنا ہویا تے اسی ٹھک عید توں بعد جیہڑا ہے، انشاءاللہ۔ تلو بھائی، پلیز ڈائیلاگ سناؤ اپنا۔ اے بلاں خدا دیاں۔ میانوالی کوئی نہیں سفر جی، جس ویلے کسے سدنا تے اسی آ جانا۔ میانوالی کیہڑا سفر اتھوں؟ کچے والے پاسے تاں نہیں؟ نہیں، نہیں، میانوالی ادھر۔ ادھر؟ ہاں، کچا ادھر۔ ہاں، کچے والے دل ڈردا ہے بھائی۔ میانوالی ادھر، ہاں۔ کچا ادھر۔ اچھا، اچھا، ہاں۔ مڑ ٹھیک ہے، مڑ ٹھیک ہے۔ البتہ مڑ بس ٹھیک۔ باجی، you are have to come. No one should be with you. اکلا واں۔ بھاویں اٹھ جا کے تے مینوں گھرے نپ کے۔ ہیں؟ اٹھ جا کے تے میری مکا۔ آہ گل وی بالکل جیہڑی ہے نا۔ آ جاساں یار، کوئی مسئلہ نہیں۔ آ جاسی جی، آ جاسی واجد بھائی، ٹینشن نہ لو۔ کوئی مسئلہ ہی نہیں۔ نیاز احمد، I wish another major just handle. I was I were floor would definitely be your feet where you are water me on not would definitely would for guns. او کئی مہینے پڑھن لگیا، دسیا کر کجھ انگلش میں سکھاں۔ نہیں، نہیں، مینوں آ گئی سمجھ۔ اج اسی مطلب جیہڑا، علی حسین، پانی دے جاویں۔ علی حسین۔ اے لے توں کاشا انہاں نوں سنا۔ میں تیرے کول پانی لے کے آواں۔ تے جیہڑے آ کمنٹ آندے پئے نے، او میں کیویں پڑھاں؟ میں آ کے پڑھ لیساں، توں ٹینشن نہ لے۔ ٹینشن، اگوں ہو کے بہنا تے پچھاں کر لینے آں۔ اگاں۔ نہیں، نہیں، میں ٹھیک بیٹھا۔ ہیں؟ ایتھے صحیح بیٹھا۔ بھائی جان، تسی بہاول نگر سانوں سدو، اسی ضرور اساں، کیوں نہیں آونا؟ مہر پرویز صاحب، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ بس ہکے گل دا ڈرن لگدا ہے بھاؤ، بھائی کچے آل نہیں جانا۔ پکے آل جانا ہے۔ تے پکے آل مڑ سانوں ٹینشن کائی نہیں۔ کیونکہ پتہ ہے کی ہے بھائی؟ بس لت تھلے لا کے۔ صحیح ہے۔ ہاں، ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے۔ ساڈے نا بھائی جان چنیوٹ دے جیہڑے آن نا ساڈے بھرا کچھ آن، تساں سنیا ہونا ہے واقعہ کہ انہاں نوں نا، انہاں اوتھے سد کے تے بیچاریاں نوں ماریا وی، کٹیا وی، پیسے وی لے لئے، مڑ پیسیاں دیاں ڈیمانڈاں کیتیاں۔ بس اللہ پاک انہاں نوں بچاونا ہا تے اللہ دی ذات انہاں نوں بچا لیا۔ اس واسطے اکھیندی، کوشش کریندی ہے مائی کہ اس پاسے نہ جاؤ جدے کل نوں تکلیف بنے۔ اور انشاءاللہ ساڈے جتنے فین ہن، ساڈے چاہون والے ہن، ساڈے بھائی نوں، او جس ویلے سانوں آواز دیندے نوں، اسی جانے ہیں۔ تے انشاءاللہ جس بھرا وی دعوت دتی، اسی ضرور اساں، کیوں نہیں آونا۔ باقی ایہہ کم کیتا کرو، ساڈے جیہڑے چینل ہن نا، مانور آفیشل، پینڈو پرنس، انہاں چینلاں نوں کوشش کیتی کرو بھئی اگے توں اگے شیئر کیتا، نویں ویور جیہڑے ہن او سبسکرائب کیتا کرو۔ ایہہ تہاڈی محبت نال، تہاڈے پیار نال، تہاڈے خلوص نال ہی اسی چلدے ہاں۔ ساڈا وی دل بڑا خوش ہوندا ہے جدوں تسی سانوں اپنی رائے دیندے ہو بھئی کہ بھائی جان تسی اس طرح ویڈیو بناؤ۔ ہاں، جس بھرا نوں ساڈی ویڈیو اچھی نہ لگے، اوہ سانوں رائے دے سکدا اے۔ اگر اوہدی کوئی سٹوری ہووے تن ورتیاں۔ اج کل نا بھائی جان اکثر سٹوریاں تن ورتیاں نیں۔ گھراں دے ماحول ویکھ لو، اگلیاں بڈھیاں نوں ویکھ لو، بزرگاں نوں ویکھ لو، مائیاں اگلیاں ویکھ لو جیہڑیاں سعد مرادیاں ہن۔ تے جیہڑیاں سٹوریاں اسی بنینے آں، اسی بھائی جان اوسے حساب تے ہی ایہہ سٹوریاں بنینے آں۔ باقی انج اے کہ جیہڑے بھراواں دے کمنٹ نہیں پڑھیندے پئے، واجد بھائی پانی لین گئے نیں، آمدے نیں تے کمنٹ پڑھسن، اس گلوں پریشان نہیں ہونا۔ تے باقی اج اسی بیٹھے آں ایہدے واجد بھائی دے گھر۔ اگر اسی اودھرلے گھر ہوندے تے مڑ مانور وی نال ہونا۔ تے اج اسی ایدے آں، انشاءاللہ کل ہو سکدا اودے ہی بہساں، گپ شپ ضرور لگدی رہسی۔ دعاواں چ تسی وی یاد رکھیا کرو تے اسی وی انشاءاللہ یاد رکھدے ہونے آں۔ پانی اگر میرے کسے بھرا پیونا اے تے اوہ حاضر اے۔ اگلے دن اک افطاری آ، اوہدے واسطے تے گھیو جیہڑا ہا نا، اوہناں دیسی پایا ہویا تے اوہدی وجہ توں گلا خراب اے دوئے دن دا۔ لیکن مڑ وی کوشش کریندی اے بھئی چلو کوئی تتا ٹھڈا پی کے بھئی ہولو ہولو گلا ٹھیک ہو جاوے۔ واجد بھائی کمنٹ پڑھیا، میرے بھائیاں دے کمنٹ آندے پئے نیں تے مڑ ایہہ نہ آکھن بھئی کمنٹ جی، یاری ملک صاحب نوں پہلے ویلکم کرو۔ جی، یاری ملک صاحب، ویلکم ہو گیا جی تہاڈا۔ مہربانی، شکریہ کہ چلو بھرا ساڈے عمران حسین پچھ رہے نیں بھئی سمرن۔ طالب دا اک پروگرام اے۔ جوبن رندھاوا صاحب، ایہہ دنیا دا وقتی ٹکانا، ایتھے ہر کوئی پراں۔ بھائی جان، ایتھے دنیا آمدی رہندی اے تے جاندی رہندی۔ ہاں جی بھائی، بھائی اسی لائیو بیٹھے ہیں۔ تے توڑ والے بندے جناب گھٹ لبھدے نیں، باقی دنیا تے مڑ آمدی جاندی رہندی اے۔ کوئی نہیں، اللہ پاک بہتری کرسی تے اللہ دا رسول۔ مہر طاہر جاوید صاحب، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ شکریہ طاہر بھائی تہاڈا وی۔ ڈاکٹر ظفر لال چوک، welcome, thank you. Zafar بھائی، thank you, bundle of thanks. Doctor صاحب، بڑی مہربانی۔ شکریہ جناب، محبتاں تہاڈیاں۔ آ ڈاکٹر ظفر دا وڈا ہتھ اے سمرن نوں نساون وچ۔ اچھا۔ ہاں۔ ایہہ ڈاکٹر ظفر صاحب کیہڑے نیں جی؟ لال چوک وچ بسم اللہ میڈیکل سٹور۔ حیاتیاں، حیاتیاں، ہن مینوں پتہ لگ گیا۔ ظفر بھائی، کیا حال اے؟ ٹھیک ہو؟ یاری ملک صاحب۔ یاری ملک صاحب، ویلکم۔ چتروڑ والا۔ ہاں ہاں، کسے بشر نوں اپنے دکھ سکھ دا بھائیوال بنائی وتیوسے، تے جھل طعنے وت وی لوکاں دے او موڈھے نال رلائی وتیوسے، تے اوہدی ہر ناجائز نوں جائز سمجھ کے اسی درد پچائی وتیوسے۔ اگلی گل میں واجد توں پچھنی۔ ہرجیت گل صاحب، thank you, bundle of thanks, خیر مبارک جی۔ جوبن رندھاوا صاحب، بڑی مہربانی۔ یاری ملک، ہائے ہائے، thank you. یاری ملک لیا سکدا اے۔ ڈاکٹر ظفر، او سائیں گیا اے۔ عرفان سکندر صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ اللہ دتا دا واجد۔ دعویٰ ہے میرا یار کدی یاد کریسیں، دعویٰ ہے میرا یار کدی یاد کریسیں، بے لوث ساڈا پیار کدی یاد کریسیں، دعویٰ ہے میرا یار کدی یاد کریسیں۔ ساڈے کولوں جیہڑا جاون والا بندہ وی ہوندا اے نا بھائی جان، اوہ اک دن یاد کردا اے کہ اچھا وقت گزاریا اے، اچھا وقت گزریا اے۔ لیکن ساڈی مڑ وی دعا ہوندی اے، اسی مڑ وی دعا دینے آں، اسی آہنے آں، جتھے رہو خوش رہو، آباد رہو۔ نہ وسرو تے نہ کدی وسرو تے نہ کدی یاد رہو۔ ملک صاحب، یاری ملک ساڈے بڑے پرانے فین۔ ہاں، یاد ای ماجد، گئے سے انہاں دے کول۔ ہاں، مینوں تاں بڑا یاد ہے، مینوں اس سال وی بہوں یاد آیا کیونکہ مالٹے کوئی نہیں سو گھلے۔ یار، ہو سکدا ہے مالٹیاں نال فیر بیماریاں وی لگی ہوئیاں ہن، میرا بھرا کتے مصروف ہوسی۔ Thank you جی۔ جیہڑے یاری ملک ہے نا، اوہدی ہک کال تے سمرن آ جاونا۔ Wajid is also a big fan, thank you. آکھن دا مقصد کی ہے بھئی یاری ملک جیہڑا ہے، ہاں۔ بھئی اوہدی کال کرے۔ ہیں؟ نہیں، نہیں، اس دی بہن ہے سمرن، او مینوں پتہ ہے۔ او یار ہے، بہن ہے، لیکن آہندے ہوندے نا۔ لیکن بھائی جان، پتہ کی، ادارے جیہڑے نے، اداریاں دے وچ لوگ آمدے جاندے رہندے نے۔ ایتھے کئی آونا تے کئی جانا، ساڈا کاروبار ہے۔ اساں مطلب انٹرٹینمنٹ ہے، اساں او لوگاں نوں مہیا کرنی ہے، ایموشنل فنی ڈرامے۔ ہک پینڈو پرنس تے ہک ڈرامہ آ رہیا جی، اوہدیاں تن قسطاں اپلوڈ ہو گئیاں، قاتل پیار۔ تے چوتھی قسط اساں صبح اپلوڈ کرنی ہے اور ایہہ 10 توں 12 قسطاں تے محیط ڈرامہ ہونا ہے۔ سسپینس اور بالکل ہک معاشرتی سٹوری۔ بھئی کس طرح لوگ، اوہدے وچ اسیں وکھایا کی ہے بھئی لوگ کس طرح نظر لا دیندے نے ہک دوئے نوں، حسد کردے نے۔ ہر کسے دی چیز تے، کسے دی چیز ہونی تے اس تے اپنی ملکیت دا حق جتاونا۔ اسی او وکھاون دی کوشش کیتی ہے جی۔ تے امید ہے میں ساڈے ساریاں بھراواں نوں بڑا پسند ہوسی ڈرامہ۔ ڈرامہ ہے ہی بڑا آؤٹ کلاس جی۔ Thank you G. Wajid is big fan, thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ کوئی کسے دا لگدا بہوں عرصے بعد نا ٹکریا۔ او کوئی 20-25 سالاں بعد اوہنوں گویڑ آیا تے او آیا نا تے اس آکھیا، شہنشاہ، ویکھیو اس نا لگدے اپنے نوں۔ تئیں سنجان کے آکھیو، شہنشاہ سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ واہ واہ۔ شہنشاہ سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ مینوں سک توں ملن آیا یا کوئی نروار یاد آئے۔ واہ واہ۔ شہنشاہ سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ مینوں سک توں ملن آیا یا کوئی نروار یاد آئے۔ اودوں آیا جدوں تیری یاد میں دل وچوں بھلائی بیٹھاں۔ تیری محروم یاداں دا چلیا وی نبھائی بیٹھاں۔ شکر اے جے بہوں چرکا اے تابعدار یاد آئے۔ شہنشاہ سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ ظفر عباس صاحب، ڈاکٹر صاحب، جاگ رہا ہوں، thank you, بڑی مہربانی بھائی ظفر، بڑی مہربانی، بنڈل آف thanks. Zafar بھائی، لگی آلیاں نوں تاں نیندر آندی نہیں۔ ہاں، تے توں لگیاں تروڑیاں، تیں تاں مڈھوں نہیں آونی۔ Thank you, بڑی مہربانی۔ اچھا جی۔ ہاں؟ نہیں، ایہہ ویسے لائیو تے لایا۔ اچھا۔ چلدا پیا نیٹ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک بھائی جان، بالکل خیریت۔ تھینکس، بڑی مہربانی۔ یاسین ڈان، واہ واہ، یاسین ڈان صاحب تشریف لائے ہن۔ مسکان سمرن آپی، واجد سر، ہاں جی، او چھوڑ گئی کم اور عنقریب کسے ہور چینل تے آ جاسی کم کرن واسطے، تے اسی تہانوں دساں بھئی او کس چینل تے کم کر رہی ہے۔ تلو بھائی has come to meet you۔ بالکل یاسین صاحب، تسی حکم کرسو، اسی آ جاساں۔ عمران، beautiful mother, okay, thank you, بڑی مہربانی۔ پرویز مہر، بگ فین، بھائی طاہر جاوید صاحب، بڑی مہربانی۔ جی شکریہ۔ Wajid is also a big fan. Thank you, bundle of thanks. Shahid Zafar, I love you Tallu, Wajid بھائی۔ جی، I love you too. سعودی عربیہ سے، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ یاسین، ساڈے کن دعا کیتی کرو۔ بھائی، دس میں بالکل ٹھیک ہاں۔ جی شکر الحمدللہ، اللہ دے احسان، خیر خیریت۔ تے سعودی آلیو دعا کیتی کرو کہ اللہ پاک ہر نوں خوش رکھے، پریشانیاں توں دور کرے۔ بھائی، اللہ تعالیٰ دی ذات تینوں ہر تنگی تکلیف توں دور پہنچاوے۔ یاری ملک صاحب تے تہاڈے بزرگاں نوں اللہ تعالیٰ دی ذات صحت کاملہ عطا فرماوے۔ آمین، آمین۔ اور جیہڑے ہن نا یاری ملک صاحب دے ابو، او ماشاءاللہ اساں ورگے ہٹے کٹے ٹھیک ٹھاک اپنے پتراں توں ہی فٹ ودے ہوئے۔ ملیشیا سے یاسین Dawn, thank you, bundle of thanks, بڑی مہربانی جی۔ اکرام کامی صاحب، peace be upon you, thank you, بڑی مہربانی، بنڈل آف thanks. ایہہ ملیشیا وی جہاز تے جے ویندا؟ ہاں، نہیں، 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 ایتھوں پروں موسیٰ کے ٹھٹھے نکلیا، ہاں۔ تے پراں رڑی والے تے، تے پراں راؤ عثمان دی موٹر، راؤ عثمان دی موٹر توں پراں نہیں، تے مڑ اتنے روپیے کیوں لیندے ہن جے نیڑے دا؟ گوئنگ کارٹون 353، اوکے ہو گیا جی، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ بہوں فرق ہوندا ای سجناں وچ، سارے سجن کدے ہک جئے ہوندن۔ مسکان جی، تہاڈی نذر دوہڑا جی، میانوالی دے ساڈے فین بھائی ریاض صاحب، بڑی مہربانی۔ بہوں فرق ہوندا اے سجناں وچ، سارے سجن کدے ہک جئے ہوندن۔ کئی سجن تاں ناں دے سجن ہوندن، کئی سجن تاں قیمتی شے ہوندن۔ تے ڈٹھی وتداں جے رتی بخت دی ہووے، وت سجن تاں ہر دے سائے ہوندن۔ جیہڑے اچ جھکدے آ سائیں بندن، او سجن تے عابد بئے ہوندن۔ Very good, very good. اوئے، جلیاں والا باغ کیوں یاد کرا دتے ای؟ جلیاں والے باغ دی تاریخ دا پتہ ای؟ جلیاں والا باغ، تلو صاحب، کم از کم 300 توں 400 بندہ اک باغ دے وچ کوئی جلسہ، کوئی میٹنگ کر رہیا۔ اچھا۔ تے انگریز نے سدھے فائر کھول کے تے انہاں ساریاں نوں قتل کر سٹیا۔ پاکستان بنن توں پہلے دا واقعہ ہے۔ اچھا۔ ہاں جی۔ بابا ملنگ کا کہاں ہے؟ او بھائی، اتھوں کم از کم 8 توں 10 کلومیٹر دور ہے۔ نالے بابا ملنگی جیہڑا ہے۔ جی جی، مسکان جی، میں تہاڈے واسطے دوہڑا عرض کیتا ہے تے تسی مینوں حکم کرسو جی۔ تہاڈا واجد sir, please give me a Simran office number. Okay ہو گیا جی، 0328، نمبر میں سینڈ کر دینا اوہدا جی۔ مسکان جی، میں نمبر تھلے سینڈ کر دتا ہے۔ پینڈو پرنس دے ناں توں نمبر آ گیا سکرین تے۔ اوکے ہو گیا جی۔ تلو کش سنا مٹھی مٹھی یار۔ ہاں۔ دو لگدے ہن تے آپس دے وچ نا، واجد صاحب، دو لگدے ہن تے او آپس دے وچ پھٹ گئے۔ کئی مہینے گزر گئے، سال گزر گئے۔ ہاں، مزمل آنا آ جی تے آیا کوئی نہیں، کل انشاءاللہ تعالیٰ مزمل ساڈے نال ہوسی۔ تے سال توں بعد نا او کسے جگہ تے نا ہک دوئے دے متھے لگے۔ مڑ ظاہر گل ہے، کوئی وعدے قسماں نہ چائے ہوئے ہن ہک دوئے دے نال۔ ساڈے بھائی ساڈے نال پارٹیسپیٹ کیتا جی اٹک چوں، بھائی عادل خان، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ تے جی مہربانی سر جی، شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ خوش رکھے تے اللہ پاک ترقیاں دیوے جی، ساڈیاں دعاواں۔ بہت اچھے انسان ہن۔ تے او سال توں بعد جناب جدوں آپس دے وچ او ٹکرے نا، تے ٹکر کے اس جناب ہک دوئے نوں شکوہ گلہ کیتا، تے شکوہ گلہ کر کے تے کی آکھیا، رل وسن دے جیہڑے کیتے ہن ای، دسو او اقرار کدے نے، جیہڑے شوق توں گل وچ پا بانے، او باہیں دے ہار کدے نے۔ جتھے میریاں منتاں منیاں ہائے، دسو او دربار کدے نے۔ تہاڈی اکھیں وچوں اسلم دسدا ای کوئی نہیں، دسو او میرا پیار کدے نے۔ Thank you, bundle of thanks, love you ہو گیا جی۔ کرما صاحب بڑی پیاری گل کیتی نے۔ او آہندے نے اللہ وحدہ لا شریک توں بعد حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور انہاں توں بعد مولا علی، بالکل ساڈا جی، عقیدہ ہے، بالکل علی ولی اللہ جی، اسی علی ولی اللہ پڑھے نالے۔ Thank you, bundle of thanks. اور ہن کون؟ انڈیا چوں ہندو۔ اچھا۔ Thank you, bundle of ماشاءاللہ، بڑی اچھی گل کیتی نے۔ تے انشاءاللہ جی اسی تقریباً ہن کوشش ہونی ساڈی کہ ہر رات نوں اسی نا کوئی گھنٹہ ادھا لازمی اپنے فیناں نوں ٹائم دتا کریے، کیونکہ ساڈے جیہڑے فین ہن نا، او بعض تھوڑے تھوڑے کاوڑے ودے ہن۔ کاوڑے ودے نہ آہندے کہ بھئی تسی نا سانوں واٹس ایپ تے جواب نہیں دیندے یا ساڈی کال نہیں چیندے۔ بھائی، پتہ کی ہوندا اے، واٹس ایپ تے اسی صحیح۔ کی شے؟ ایتھے۔ اچھا، اوہدے وچ ایہہ ہوندا ریزن بھائی جان، بھئی اساں نا واٹس ایپ نمبر دتے ہوندے نیں چینل تے، تے نمبر دیون نال ایہہ ہوندا اے بھئی اوہ پوزیشن ایہہ بن جاندی بھئی 300-300، 400-400 میسج آیا پیا ہوندا اے، مڑ ریپلائی کرن کا ٹائم کوئی نہیں ہوندا۔ صاف ظاہر 4 وجے اسی شوٹنگ توں ہٹ کے آؤندے آں، مڑ اسی ویڈیو دی ایڈیٹنگ کرنی ہوندی اے، تے اوہدی وجہ توں سانوں تھوڑا پرابلم بن جاندا اے۔ کچھ لوکاں نوں اسی ریپلائی نہیں کر سکدے، کنہاں نوں اسی ریپلائی کر لیندے آں، جیہڑے رہ جاندے نیں اوہ بھائی مڑ ساڈے تے ناراض ہوندے نیں، اوہ آہندے نیں تسی ریپلائی نہیں کردے۔ آہ سین ہوندا اے۔ یاری ملک صاحب کیا آکھ رہے ہیں؟ یاری، ویئر is Mahnoor? مانور جی صبح انشاءاللہ تعالیٰ ساڈے نال ہوسی۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ یاسین، which is your village? Jhang تے چنیوٹ دے درمیان تحصیل بھوانہ ہے جی، تے اوہدے وچ اسی بلانگ کردے آں۔ Bundle of thank, which is your village? بالکل ہو گیا جی۔ مسکان جی، my aunt looks at your dramas lot. Thank you, bundle of thanks Muskan جی۔ ساڈی طرفوں اپنی آنٹی نوں سلام آکھنا جی۔ اور بھائی اعجاز صاحب یو کے چوں ساڈے نال تشریف آندے نیں، پیر ندیم شاہ صاحب، پیر طاہر احمد شاہ صاحب اور سردار مکھن سنگھ صاحب یو کے چوں۔ اور امریکہ توں ساڈے نال موجود ہوندے نیں بھائی مسعود احمد۔ بھائی مشتاق صاحب اور بھائی ملک محمد اشرف صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ سعودیہ توں بھائی عبدالرحمن صاحب۔ ساڈے جتنے چاہون والے، ساڈے جتنے بھائی نیں، اللہ پاک ہمیشہ انہاں نوں خوش رکھے۔ ساڈیاں دعاواں نیں کہ اللہ پاک انہاں نوں ترقیاں جی، جیون خان تاں ساڈے ٹیم دا حصہ نہیں، تے ملنگی صاحب ساڈی ٹیم دا حصہ ہن، تے انشاءاللہ تعالیٰ ساڈے ہر ڈرامے دے وچ، اج وی اسیں ڈرامہ اپلوڈ کیتا ہے جی، غلط فہمی، اور بڑی آؤٹ کلاس غلط فہمی ہوئی ہے۔ بڑی چس دا ڈرامہ ہی نے، تسی ویکھیا ہے تے سہی، بڑی چس ہوسی تہانوں۔ بڑی مہربانی جی۔ یاسین ڈان صاحب، ہیلو تلو بھائی۔ جی وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اصل دے وچ نا لوک کم ہن بھئی، ظاہر گل ہے، ماہ رمضان شریف مہینہ ہے، روزے رکھے ہوئے نیں، مڑ سارا اس ٹائم ماہ رمضان آ، تھوڑے جیہے لائٹ دا وی ایشو ہے نا۔ Thank you, bundle of thanks جی۔ تلو بھائی، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ اکو تیاں دا خیال خدا دی سونہہ ساڑی ویندا اے بوٹیاں تن توں۔ ہاں۔ یاری ملک صاحب، تہاڈے نظر ہے جی۔ ہاں۔ اکو تیاں، ڈاکٹر صاحب تسی وی جاگدے ہو نا؟ اکو تیاں دا خیال خدا دی سونہہ ساڑی ویندا اے بوٹیاں تن توں، تے نت سوچ کے خون سڑیندا ہاں، رہو کوئی نہیں موں پاگل پن توں۔ تے دو دعائیں چوں ہک منظور ہو ویندی، جند چھٹ ویندی ترٹ بھن توں۔ مشتاق حیاتی مک ویندی، یا توں لہہ ویندو من توں۔ Thank you, bundle of thanks. I am very happy with my comment. Wajid بھائی، thank you, bundle of thanks. بھائی جی، اسی اپنے پرانے فیناں نوں کیوں بھلیے؟ تے اسی کدی وی نہیں بھلدے۔ ساڈے جیہڑے بھائی ہن، ملک صاحب، یاری ملک صاحب ہن، یا راج ورما صاحب ہن، یا پیر ندیم شاہ صاحب ہن، ساڈے بڑے پرانے فین ہن۔ اور کرما صاحب، the sound system in Aliya dramas is not good, please send me a message to Aliya. بالکل، او بھائی جان، اوہدے وچ پرابلم کی ہے؟ میڈم صاحب اجے تک تے بزی ہن، اپنی لوکیشن بنا رہے ہن، تن چار کمرے پا رہے ہن، تے اس توں پچھے او ڈرامہ، مطلب، دوبارہ شروع کر دیسن۔ عالیہ دی طبیعت بالکل ٹھیک ہے، کوئی پرابلم نہیں انہاں نوں۔ بس ڈرامے توں وجہ توں مان تے انہاں دا کوئی بہترین جیہا کمبینیشن آ، ہٹ انہاں دی جوڑی آ، او انہاں دے پھٹن نال تھوڑا جیہا ڈرامے تے اثر پے گیا، جیہدی وجہ توں او بہت ڈرامے دے وچ گھٹ نظر آ رہے ہن۔ 10-15 منٹ اسی ہور تہاڈے نال آئے۔ جے تسی نال رہیا ہے تاں۔ جے تسی نال رہیا ہے تاں، نہیں تاں میں تاں آپ اتوں گدے چھڈنی ہے تے کاپا چا کے لگ کماند نوں جاونا۔ تھبا کماند دا وڈھ لینا۔ جیہڑے نا سائیں مشتاق صاحب بہت آؤٹ کلاس لکھاری، اور مشتاق صاحب دے دوہڑے جیہڑے ہن نا، ایں نا دل چ کھب جاندے نیں۔ اک اوہناں دا دوہڑا بڑا مشہور ہویا، بہت آؤٹ کلاس۔ گل تاں ساری سوچ دی ہوندی، آہندن پھدے نہیں مشتاق تاں راضی اے، تیری رازق رزق دی ونڈ توں۔ واہ واہ، ویری گڈ۔ اللہ نوں مخاطب کر کے آکھ رہیا۔ اچھا۔ بھئی پھدے نہیں مشتاق تاں راضی اے، تیری رازق رزق دی ونڈ توں، تے کئی کفن توں تنگ، کئی انج پاٹے گئے، تینوں ای وسر گھمنڈ توں۔ واہ واہ۔ تے کئی سکدن لون دی چونڈی توں۔ کئی سکدن لون دی چونڈی توں۔ کئی لوڈ کریندن کھنڈ توں۔ او کئی ودے نیں شودے منہ جھڑکیندے، کئی یار پجیندے نیں کنڈ توں۔ صحیح گل اے۔ بھئی غرضاں دے بنے ہوئے کل رشتے ہن، ترٹدے ترٹدے ترٹ گئے۔ ملک صاحب، یاری ملک صاحب اور یاسین ڈان صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. ہاں جی، ڈان صاحب، جس ویلے تسی پاکستان تشریف لے آونی اے تے اک تینوں دساں واجد، ڈان صاحب وی سندے پئے، میرے ول توجہ کر۔ ہاں۔ ایہہ ساڈے پاکستانی جتنے بھرا ہی نیں نا، ہاں۔ جس ویلے پردیس وچ ہوندے نیں، اس ویلے سانوں آہندے نیں کہ بھائی یا آونا اے نا تے پہلے تہانوں ملن۔ تے جس ویلے آ جاندے نیں، ہاں۔ کجھ ایہناں نوں سمانیاں دے ڈر ہوندے نیں، کجھ ایہناں دیاں فوتگیاں ہوئی ہوئی ہوندیاں نیں اودے۔ ایتھوں جا کے آکھسن، بھائی تہانوں کی دسیے، آونا ہا، پر یکدم پچھوں بلاوا آیا، 3 مہینے مسیں چھٹی کٹی اے تے اسی آ گئے آں۔ نہیں، نہیں، ہور وی ہوندیاں نا۔ فرض کیتا اک بندہ 2 سال بعد آیا، اک 1.5 سال بعد آیا، اک 3 سال بعد آیا، مڑ اوہناں فون اک رابطے ہوندے نیں کتنیاں لوکاں نال، مڑ اوہناں نوں ٹائم دیندیاں دیندیاں ساڈے کول ٹائم گھٹ جاندا۔ مسکان جی، ایہہ تلو بھائی گواہ نیں۔ تے اوہناں دے نا فریکچر پہلے منہ دا مسئلہ بن گیا بتیسی دا، اوہدا اسی علاج کرایا۔ اس توں پچھے اوہناں نوں کناں دا مسئلہ بن گیا، اوہدا اسی علاج کرایا۔ اس توں پچھے اوہ آکھیا میں سفر نہیں کر سکدی، سردی بڑی آ، کناں نوں درد ہوندی۔ اساں آکھیا ٹھیک اے، اسی ریسٹ دے دتی۔ مڑ اس آکھیا میں کم کوئی نہیں کرنا۔ اساں آکھیا ٹھیک اے، تسی جا سکدے او۔ بس ایہہ ریزن اے۔ ہور کوئی ایسی گل نہیں، نہ اوہدے نال کوئی ناراضگی۔ اور ویکھو نا، ساڈے نال اوہ 6 سال توں کم کر رہے ہن۔ 6 سالاں دے وچ اوہناں نوں اتنی، مطلب، کوئی لوک ہوندے نیں جیہڑے ایہہ چیزاں نوں یاد رکھدے نیں بھئی یار، اسی ایہناں نال رل کے کھادا اے یا کم کیتا اے، ایہناں لوکاں نال اسی رابطہ رکھنا اے یا نہیں۔ تلو بھائی، کتنی واری کال کیتی تساں؟ ہاں، میں تن چار واری یا پنج واری کال باقاعدہ کیتی۔ تے ہٹ کے اٹینڈ لیکن اس کال جیہڑی میری اٹینڈ ہی نہیں کیتی۔ Thank you عادل خان صاحب، thank you bundle of doctor Wajid بھائی۔ محمد آصف بھائی، آپ دونوں are amazing. Thank you, bundle of thanks, تہاڈی نظراں، بڑی مہربانی۔ Our prayers with you in your fun, keep smiling forever. Thank you, bundle of thanks, تسی وی ہسدے مسکراندے۔ واجد بھائی، you are not my name. بھائی جان، you are not my, تسی اپنا ناں دسو جی۔ یاسین ڈان صاحب، اسی تے یاسین ڈان صاحب۔ واجد بھائی، you are not my name, okay ہو گیا جی۔ تسی بار بار اکو گل کر رہے۔ I am born, thank you, bundle of thank. ہاں بھائی یاسین صاحب، تسی اپنا ناں دسو نا، مڑ مینوں تھوڑی بہتری ہو جاسی بھئی تہاڈا ناں کی اے۔ ہاں، نہیں تاں ڈان دا ناں تاں مشہور ہویا۔ یاسین ڈان ہی سدی رکھنا تے اوہ سارے سندے وی پئے نیں۔ انشاءاللہ تعالیٰ جی، کل اسی تھوڑی جی لائٹ the problem اے، اوہ وی اسی ایشو ختم کرساں۔ نالے میں کریم شریم کائی نہیں لائی ہوئی یار، اوہ وی مسئلہ اے۔ ہاں۔ یار، کل جس ویلے میں کریم شریم لا کے آنا اے نا، مڑ لائٹ دی لوڑ ہی کائی نہیں ہونی۔ اوکے ہو گیا جی۔ چلو کچھ سنا آئیں تے مڑ چس نہیں آونی، سانوں آپ نوں نہیں پئی آندی، اوہناں نوں مڑ کیویں آونی؟ یار، اوہناں دیاں گلاں اسی سندے پئے آں، اوہناں دی جیہڑی گفتگو نال تے کردے پئے۔ ہاں۔ اچھا مسکان جی، تساں جس ویلے تساں آرڈر کرنا نا، آرڈر تساں عید توں بعد کرنا اے، تے اسی انشاءاللہ تعالیٰ جی اوتھے میانوالی پہنچ جاساں۔ میرے اوہناں تین بھائی کینوں آکھیا؟ میرے اوتھے ہور وی تاں فین ہن نا میانوالی چ، میں اوہناں نال وی رابطہ کر لیساں نا۔ اگاں مسکان بندہ ہووے تے نپ کے میرا منہ چا کٹے۔ Brother, please take my name too. او یار، تسی اپنا ناں دسو نا۔ اسلم، او بسم اللہ کراں، میرا لڈا لاڈا تے ہر دل عزیز تے آؤٹ کلاس فین بھائی شفقت ریاض صاحب، بڑی مہربانی۔ اور سلیمان جی، وعلیکم السلام، thank you, bundle of thanks, بڑی مہربانی سلیمان بھائی۔ کی حال اے جی، ٹھیک ہو؟ یار ماجد بھائی، now I am یار توں ایڈا سوہنا کوئی نوں۔ نہ نکھرے ڈھیر وکھا۔ ندیم حیدر، thank you. تیرے ورگے لکھاں سوہنے، میرا مل بند نرا، یار توں ایڈا سوہنا کوئی نہیں۔ کل راتی نا میں جناب اپنی پیٹی چا لیاونی۔ السلام علیکم، thank you, bundle of thanks, بڑی مہربانی کرن جی۔ میں سرکار، شو شروع ہویا ہے تے اس وقت ہی میں پہلے ہی سرکار تہاڈا ذکر کیتا ہے، کیونکہ میں تہانوں دسیا نا بھئی اسی لائیو ہوندے آں۔ تے کرن جی، thank you, bundle of thanks, بڑی مہربانی، ساڈے بڑے پرانے ویورز، بڑی مہربانی۔ شاہد ظفر صاحب، بڑی مہربانی۔ I am doing افتاری۔ Oh, I am looking at your seven times Saudi Arabia. بڑی مہربانی اور thank you کرن جی، بڑی مہربانی۔ یاسین Dawn, I don't want to sing, why don't you take my name? بھائی جان، تساں یاسین ڈان صاحب، تسی، اچھا بھائی، تسی بھائی شکیل تے نے؟ ہن تہاڈی تے میری لڑائی بن جانی ہے تے بالکل مینوں ہن ساوڑ چڑھی۔ مینوں شک پوندا ہے جیہڑا یاسین ڈان آندا پیا نا۔ ہاں۔ ڈان ساڈے چوں اک بھوانے چا یاسین، او کلیار، شکیل کلیار، شکیل بھائی۔ لیکن مینوں لگدا او نہیں۔ یاری ملک صاحب، تلو بھائی سدھ نیتے آسے۔ ہاں۔ ساڈے بھرا دی فرمائش ہے تے اسی ضرور جیہڑا ہو سکے اسی پوری کرساں ہے۔ او واہ، او جی، thank you کرن جی، بڑی مہربانی۔ سدھ نیتے آسے، وسا کے لٹے اوئے سدھ نیتے آسے۔ وسا کے لٹے ای، غیرتاں دا بیلی، غیرتاں دا بیلی اوئے، ہر جا تے لٹے اوئے سدھ نیتے آسے۔ سنگتاں بنیندیاں بھل میتھوں ہو گئی، ہتھیں اپنے زندگی اوئے گل میتھوں ہو گئی۔ سنگتاں بنیندیاں بھل میتھوں ہو گئی، ہتھیں اپنے زندگی اوئے گل میتھوں ہو گئی۔ یاری بھائی، میں نا دو تن دن توں نا میرا گلا بڑا خراب ہے تے میڈیسن لے رہیا، انشاءاللہ ٹھیک ہو جاسی دو کل تک ٹھیک ہو جاسن۔ اور مہیما آنند، thank you, bundle of thanks. Malaysia والے یاسین ڈان دے نام مہیما آنند، thank you, bundle of thanks. اور کرن جی، بڑی مہربانی۔ کرن جی وی سانوں بڑے عرصے توں ویکھ رہے، کم از کم 3-4 سال توں۔ مہربانی، شکریہ۔ ایہہ انہاں دیاں محبتاں کہ جیہڑا سانوں اپنے قیمتی ٹائم دے وچ۔ میرے نال محبت آئی نہیں۔ ہیں؟ میرے نال محبت۔ او تے تیاں نال ہی ہے نا۔ تے توں مڑ کیوں آئی؟ او یار، غلطی ہو گئی بس۔ شرمانے وچ۔ تو ہن جتنا تائیں تینوں چھٹنی ہے نہیں، تینوں آرام نہیں آونا۔ بنڈل آف thanks تلو بھائی، بڑی مہربانی۔ یاری ملک صاحب آکھ رہے ہیں، بڑی مہربانی، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ اور مینوں لگدا ڈاکٹر ظفر جیہڑا نسائیں گیا، اک واری مڑ کمنٹس کر کے دسے۔ تھینکس تلو بھائی، کرن جی آکھ رہے ہیں۔ جی مہربانی، شکریہ۔ تے یاری جی کوئی نوں بوانے چکر لگا۔ یاری ملک صاحب آخری ویری آئے ہن جس ویلے گلناز دا ساڈے نال الوداعی ڈرامہ تے سر لیا سے۔ اس دن ملک صاحب آئے ہوئے ہن، اس توں پچھے ملک صاحب کوئی نہیں تشریف لائے۔ اوہدا ہن سامنا کر جو سگیندا نہیں۔ ایسے لئی تے ڈھولنا گھروں نکلیندا نہیں۔ او تاں نبھاؤ ہائی، ساڈے بارے چاؤ آئی۔ او بے وفا نہیں، او اسی بے وفا ہیں۔ اساں اونوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ جی جی، بھائی سلیمان جی، ایبسولوٹلی رائٹ، تسی بالکل ٹھیک آکھ رہے ہو، جو تساں آکھ لکھیا او بالکل ٹھیک ہے۔ ماہ نور جی دے بارے تے بھائی تلو بھائی دے بارے۔ اور کرن جی، thank you, bundle of thanks, تسی جی جیہڑا اتنا ٹائم کڈھ کے تے مڑ وی آ گئے ہو، تہاڈی بڑی مہربانی ہے جی۔ استاد مینوں لگدا ہن آیا۔ جا بولا۔ آ جاندا۔ استاد ہو۔ کی پتہ کوئی شاگرد ہووی۔ نہیں نہیں، میرے استاد ہی ہیں۔ ہاں، بھائی کی لکھیا ہے؟ مٹھے قدم۔ Niaz Ahmed 3, there would be a not hurt, not hurt by crying, to hurt spread from there would not to be beautiful, you should be not selfish. Thank you, bundle of thanks, بڑی مہربانی نیاز احمد صاحب، بڑی مہربانی۔ اور اسیں آ جا استاد جی۔ اج لیلۃ القدر دی رات۔ اور استاد جی ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ پتہ نہیں کدوں تہانوں عقل جوں آونا اے۔ پتہ نہیں پیا لگدا۔ ٹر گیاں دا۔ ٹر گیاں دا، کیہڑے پاسے۔ Suleman Wajid and Tallu have been following you for a almost 5 year. Thank you, bundle of thanks. پیا آہندا واجد تے تلو نوں میں 5 سالاں توں ویہندا پیاں، بڑی مہربانی۔ اچھا، ایہہ دس بھلا، 5 سال توں جو ویہندا پیاں، ایہہ ساڈے انجے شروع لا بٹھے بیٹھے ہوئے ہن یا ہن بہہ گئے؟ عابد کتھے گیا؟ عابد لاہور۔ تے واجد ایتھے۔ کل عابد نوں میں ایتھے ڈٹھا۔ عابد ہو سکیا، بندہ اک پکھو ہوندا ہے۔ ہاں۔ دمی ہو سکدا زنہ وقت ہور آ جاوے۔ نہیں، کل ہن میں ڈٹھا۔ جی بھائی، ایتھے ہی آ۔ اچھا، ہاں۔ آئی لاہور اپڑ گیا؟ آئی لاہور اپڑ گیا۔ تے دمی پرسوں بھاویں اوہ کدے ہی اپڑ جاوے۔ Thank you Sulaiman جی، بڑی مہربانی۔ تے بھائی ندیم حیدر آفیشل صاحب، تہاڈی نگاہ اک دوہڑا ہے جی۔ ظفر عباس، ڈاکٹر صاحب، thanks, I am awake. Thank you, جاگدے رہو، مڑ مڑ جاگدے رہو۔ سانوں تاں سوایا ہی نے، تسی انشاءاللہ جاگدے رہو۔ تے مزمل کال موجود ہوسی ساڈے نال۔ ندیم حیدر صاحب، تہاڈے واسطے اک دوہڑا ہے۔ بھئی راتی خواب دے وچ ناچیز دے گھر لتھی فلک توں ہک دوشیزہ۔ دوشیزہ پتہ کیہنوں سددے؟ نہ جانی نہ، جس عورت نوں انسانی اکھ ویکھیا ہی نہ ہووے، ہتھ وی نہ لایا ہووے۔ سبحان اللہ۔ اوہنوں دنیاداری دا پتہ ہی نہیں۔ پتہ ہی نہ، اوہنوں کسے مرد ویکھیا وی نہ ہووے تے ہتھ وی نہ لایا۔ اے تیری خیر۔ راتی خواب دے وچ ناچیز دے گھر لتھی فلک توں ہک دوشیزہ۔ اوہدے لب کافور یاقوت بدن اکھ مے دا ہا مشکیزہ۔ تے سنگ اسود ہن رخسار اوہدے، کردار دی ہائی پاکیزہ۔ کسے رب اکبر دے عابد دی انج لگدا ہے خاص کنیزہ۔ واہ واہ۔ ساڈے نا، I am listening to you. Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ ڈاکٹر ظفر صاحب، ساڈے علاقے دے وچ نا اک رواج ہے بھئی جیہڑیاں عورتاں نا، اوہ کجل پیندیاں ماچس والی ڈبی چ۔ ہاں۔ تے جس ویلے اوہناں پاونا ہووے نا کجل، اوہ مڑ اوہ ڈبی دی کھولدیاں، اوہ کجل کڈھدیاں، ہوٹھاں نال لا کے تے اکھی دے وچ پیندیاں۔ میں کسے جگہ تے بیٹھا ہوں تے میرے سامنے کسے حسینہ نازنین ایویں ہی کیتا۔ نا کے سنے سنیاں زلفاں نال اس کجل والی ڈبی چائی، میرے سامنے اس اکھی دے آئے ہوٹھاں دے وچ پا کے تے۔ ٹکڑا جیہا کی واجد لکھیو؟ اے جی، ہاں جی، کرن جی، thank you, bundle of thank, Nazia بلوچ صاحب۔ کون سا سینگ؟ بولی بھلا شکیلا، نادیہ بلوچ صاحب، کوئی سمجھ نہیں آ رہی، تساں کی مطلب آکھیا ہے، اے گانا۔ او بسم اللہ کراں، میرا بھرا آ گیا۔ طبیعت سناؤ جی، خضر عامر صاحب، تہاڈی طبیعت بہتر ہے؟ Thank you, bundle of thanks, welcome ہو گیا جی۔ میرے بھرا دی طبیعت خراب آ تے مینوں لگدا میڈیسن لے کے وی۔ خضر عامر صاحب، بنڈل آف thanks, تسی بہت اچھے انسان ہو۔ اور اسی جیہڑے فنکار لوگ ہیں نا، اسی ہر بندے دی تعریف نہیں کردے۔ واقعی تسی بہت اچھے انسان ہو، اللہ تعالیٰ دی ذات تہانوں اس دا اجر دیسی۔ بڑی مہربانی جی۔ جیو واجد بھائی، یاری ملک صاحب، دوہڑا سن کے جی، اس میری اکھی دے سامنے تلو ماچس دی تیلی کڈھی، اے منہ چ کجل رکھ کے تے اکھ چ پا سٹیا۔ ندیم حیدر صاحب، تہاڈی نذر دوہڑا۔ تے او میں لکھیا بھئی اے کجلا بڑا پر عظمت ایں، توں جو رہندا ایں یار دی اکھ اچ۔ ہاں۔ کجل نوں آکھیا، اے کجلا بڑا پر عظمت ایں، توں جو رہندا ایں یار دی اکھ اچ۔ پہلے سرخ یاقوتاں نوں مس کر کے ہتھی جاندا ایں یار دی اکھ اچ۔ تے جیویں مغل شہزادے تخت اتے، جیویں مغل شہزادے تخت اتے، انج بہندا ایں یار دی اکھ اچ۔ او تیری واجد کی تعریف کرے، بہوں ٹھاندا ایں یار دی اکھ اچ۔ Very good. Thank you, bundle of thanks G. فخر عباس، how are you sir? Thank you جانی، بالکل فٹ ہاں، اللہ دا کرم۔ بندے ہن جاگے ہن، اسی پہلے آ کے بہہ گئے۔ ایہہ how are you the کی مطلب؟ How are you the مطلب ہوندا ہے بھئی کی حال ہے؟ ایہہ بلوں۔ تینوں کوئی نہ پچھا۔ مینوں یار ان پڑھ بندہ۔ ایہہ تھوڑے اگے ہو جا، اوہ ترابیاں توں دے۔ ایتھے آ جا، ایتھے۔ مینوں مڑ انہاں گلاں دے، اصل دے وچ نا میں ہن تینوں پتہ ڈھیر پڑھ گیا ہیں، توں ڈھیر پڑھ گیا ہیں۔ سیاݨا جیہا بندہ۔ Thank you, bundle of thanks, Nadeem حیدر صاحب، بڑی مہربانی۔ مانور کدھر گم ہے؟ اوہدی جی اج تھوڑے ٹیمپریچر آ، صبح انشاءاللہ تعالیٰ ساڈے نال ہوسی۔ نکے نکے ہوندے ہاسے نا، اس ویلے مڑ اسی آ کھیڈنا۔ ہیں؟ کھیڈنا تے کھیڈدیاں کھیڈدیاں نا بڑے پکے وعدے ہو جاندے ہن۔ کناں تاں اوہ یاد رکھے تے کئی اوہ بھل گئے۔ Thank you, bundle of thanks. تے اوہ بچپن دے وعدے جیہڑے نا کئی بھل جاندے ہن تے کئی یاد رکھدے ہن۔ ایویں طرح کسے جوڑے دا وعدہ جیہڑا نا میری اکھی دے سامنے ہویا۔ تے اس وڈیاں ہو کے نا ٹکریا نا تے اس اوہدی بانہہ نپ کے آکھیا، تیکوں یاد اے دلبر یا بھل گیا ایں بچپن دی کھیڈ پرانی؟ کرن صاحب، تہاڈے ناں۔ تیکوں یاد اے دلبر یا بھل گیا ایں بچپن دی کھیڈ پرانی، جئیں کھیڈ اچ ہک دینہہ بنیا ہم میں راجہ تے توں رانی۔ Very good. تیکوں یاد اے دلبر یا بھل گیا ایں بچپن دی کھیڈ پرانی، جئیں کھیڈ اچ ہک دینہہ آکھیا ہا توں راجہ تے میں رانی۔ تیکوں یاد اے دلبر یا بھل گیا ایں بچپن دی کھیڈ پرانی۔ یار، کی کیتے؟ میں کجھ نہیں کیتا، دکھ بھری کہانی انج اے۔ جئیں کھیڈ اچ توں مینوں آکھیا ہا میں راجہ تے توں رانی۔ چھڈ یار، میرے ذہن توں گل لہہ گئی اے۔ اج جس ویلے اپ سیٹ ہووے نا دماغ۔ ہور کجھ تہانوں سنا دینا۔ میرا جیہڑا نا کزن، اللہ تعالیٰ دی ذات اوہنوں غریق رحمت کرے، بھائی عاصم اوہدا ناں تے اوہ قتل ہو گیا۔ تلو تے میں تے اوہ، اسی تنے چاچے دے بیٹے ہاسے۔ تے اوہ اسی نا تقریباً سنگاں سنگاں تے نا رل کے جاندے ہاسے۔ تے اوہدی یاد وچ نا میں کوئی چیز لکھی آ، میں اوہ تہانوں سنا دینا۔ او رل پینگھاں جٹاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ بچپن۔ او رل پینگھاں جٹاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ او باہیں گل اچ پاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ او جھوٹے ریل تے بیڑے دے، سنگ ویکھنے دور تے نیڑے دے۔ او جھوٹے ریل تے بیڑے دے، سنگ ویکھنے دور تے نیڑے دے۔ تینوں سنگ وکھاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ او کچے ریت دے کوٹھے تے وسدی بارش ساون دی۔ او کچے ریت دے کوٹھے تے وسدی بارش ساون دی۔ پرنالے تھلے ناون دا زمانہ وت نہیں آ سکدا۔ واجد صاحب، جیہڑا بچپن تیکوں یاد اے دلبر یا بھل گیا ایں، میری سوئی اتھے ہی اڑی ہوئی اے۔ تیکوں یاد اے دلبر یا بھل گیا ایں بچپن دی کھیڈ پرانی، جئیں کھیڈ اچ ہک دینہہ بنیا ہم میں راجہ تے توں رانی۔ تے میری بانہہ نپ کے توں آکھیا نا، کرن صاحب، میری بانہہ نپ کے توں آکھیا نا، گل یاد رکھیں میڈا ہانی، تیڈی سچ مچ دی کدی رانی بنساں جے عابد رب نوں بھانی۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ فخر عباس صاحب، please take the name of those who harass you also. Thank you, بڑی مہربانی نادیہ بلوچ صاحب۔ Tallu has left, channel is not coming in the video today. ہاں جی، تلو بھائی دی ویڈیو اج کوئی نہیں آئی، کوئی نہیں آئی۔ نہیں۔ صبح انشاءاللہ آسی۔ فخر عباس، بڑی مہربانی جی فخر عباس۔ This is a held for review. Nadeem Haider, آئی ایک پیاری سی پوئٹری میرے لیے پلیز۔ اوکے ہو گیا جی، ہو جاندی اے جی۔ Tallu is a channel کی is not coming in the video today. بالکل صبح ویڈیو آسی جی۔ What is matter Wajid بھائی؟ کوئی مسئلہ نہیں فخر عباس صاحب، کوئی پرابلم نہیں۔ بڑی مہربانی بھائی جان۔ ندیم حیدر صاحب، تساں آکھیا بھئی میری ناں توں میں نہیں ہوں جس کو یاد، اسے عید مبارک۔ واہ واہ، واہ واہ۔ کرن صاحب۔ میں جنوں یاد نہیں، اوہنوں عید مبارک۔ دل جس نے کیا ناشاد، اسے عید مبارک۔ میں نہیں ہوں جس کو یاد، اسے عید مبارک۔ مڑ، دل جس نے کیا ناشاد، اسے عید مبارک۔ میں نہیں ہوں جس کو یاد، اسے عید مبارک۔ میرے معصوم سے ارمانوں کی معصوم سی دنیا، میرے معصوم سے ارمانوں کی معصوم سی دنیا، جو کر گیا برباد، اسے عید مبارک۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ فخر باز، what is the matter Wajid بھائی؟ کوئی میٹر نہیں جی۔ ندیم حیدر آفیشل، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ مسکان جی غائب ہو گئے ہن۔ یاری ملک صاحب سوں گئے ہن۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر ظفر اقبال صاحب، اسی تہاڈے نال، اسی تہانوں جگائی رکھساں۔ بڑی مہربانی۔ اور ندیم حیدر آفیشل صاحب، تہاڈے ناں اک موڑ دوہڑا، کیونکہ تسی دوہڑا سننا چاہندے ہو۔ بھائی فخر عباس، تہانوں ڈیڈیکیٹ کردا۔ نادیہ بلوچ صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. شفقت ریاض صاحب، بڑی مہربانی۔ سلیمان صاحب، بڑی مہربانی۔ یاری ملک صاحب، بنڈل آف thanks. بھائی اعجاز صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ I forgot the app in the beginning. Okay, thank you. یاری ملک صاحب، what is the matter, جانی؟ ہائے، matters. You also know what is the matter in my heart. You know. سانو گجر صاحب، bundle of thanks, love you all. مینوں وی دسی کر انگلش چ، مڑ میں وگ جانا یا میں سیں جانا۔ انگلش دیاں گلاں مینوں دسنے نیں، میں کھسون مرساں ہن۔ یاری ملک آئے، ویکھ لے ہن میرے گل پوندا۔ ہاں۔ I love you. اڑڑو، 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 لے کھپاؤ۔ او بھائی سانو گجر صاحب پئے آہندے نیں بھائی، لو you تلو بھائی۔ جی، I love you too ہو گیا گجر صاحب۔ وڈی مدت دے رسے ہوئے سجن نہ رسے تے اکھ خوشیاں نوں سدھرا گئی۔ ہر گیت، ہر گانا، ہر دوہڑا، ہر ماہیا، ہر قطعہ، ہر رباعی، ایہہ ضرور نہیں بھئی تسی عورت تے ہی لکھنی ہے۔ ایہہ ساڈے ویہڑے دے وچ یار، پرسوں میں اک گل تلو، اللہ دی قسم، مینوں شاک کر سٹیا۔ اس آکھیا، ساڈے ویہڑے دے وچ، ساڈے پریوار وچ، ساڈے گھر دے وچ ہک شخص ایسا ہوسی جیہڑا کسے دا جنازہ نہ ویکھسی۔ اوہ بھلا کیہڑا؟ جے سب توں پہلے مرنا ہے۔ اچھا۔ ویکھ لا بھائی عاشق۔ ہاں۔ یعنی کہ ویہڑے دے وچ جیہڑا سب توں پہلے مرسی، اوہ کسے دا جنازہ نہ ویکھسی۔ ہک شخص ہوسی جیہڑا ساریاں دے جنازے نال رلسی، جیہڑا اینڈ تے رہ جاسی۔ اور ہک شخص ایسا ہوسی جیہدے جنازے نال کوئی وی نہ ہوسی۔ جیہڑا آخر تے رہ جیہڑا آخر تے رہ جاسی۔ ایہہ ضروری نہیں۔ فیملی چوں کوئی نہ۔ ہاں جی، فیملی چوں۔ یعنی کہ بھتریے بنے، ایہہ تاں سارے ہوسن، لیکن بھیناں بھراواں چوں، ماں پیو چوں کوئی نہ ہوسی۔ اچھا واجد یار، اوہ وی دسنا۔ اور اقبال بھٹی صاحب ساڈے نال گوجرانوالے چوں، ساڈے مسیح برادری نال تعلق رکھدے نیں بھائی اقبال بھٹی صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ اور سانو گجر صاحب، بڑی مہربانی جی۔ یاری ملک صاحب، گڈ۔ یاری ملک صاحب، ایہہ میں دوہڑا سنیندا پیاں۔ میرے استاد محترم چوہدری عابد حسین عابد صاحب دا دوہڑا ہے۔ اوہ ست بھائی ہن، اسی وی ست بھائی ہاسے، اوہ وی ست بھائی ہن۔ تے جس ویلے تیسرے بھرا نوں رکھ کے آیا نا تلو، ہن اوہ کلا ہے اپنے گھر وچ۔ یعنی کہ ماں فوت ہو گئی، پیو فوت ہو گیا، ست بھائیاں چوں کلا ودا ہے۔ سلا اوہ بندہ۔ سلا اوہ بندہ یار، جس اتنیاں رونقاں، اسیں نہیں وسردے جنہاں انہاں دے گھراں دے وچ اتنیاں رونقاں ویکھیاں۔ تے سارے ہٹے کٹے اتنے خوبصورت ہن، اللہ دی قسم، اوہ سارے بھرا۔ تے اس دوہڑا لکھیا بھئی، تینوں وطن توں ٹردیاں تخت ڈھیہہ گئے، آ پچھلے حال سنائیں۔ ہاں۔ ملک صاحب اور کرن جی، تینوں وطن توں ٹردیاں تخت ڈھیہہ گئے، آ پچھلے حال سنائیں۔ گڈو آ جا۔ تینوں وطن توں ٹردیاں تخت ڈھیہہ گئے، آ پچھلے حال سنائیں۔ رہے ماتم وین تے شور بپا، تیرے ٹردیاں بہوں چر تائیں۔ تے ہو یکدم سنجیاں جگہاں انج سنج گئیاں۔ تینوں کتھاں تائیں بادام کھوائیں۔ چاچو، اس روزے رکھدا پیا نا۔ روزے تے میں اگے ہی سارے رکھدا، میرا دماغ بڑا فاسٹ چلدا، تھوڑی جہی کرائسس ہے۔ بھئی تینوں وطن توں ٹردیاں تخت ڈھیہہ گئے، آ پچھلے حال سنائیں۔ رہے ماتم وین تے شور بپا، تیرے ٹردیاں بہوں چر تائیں۔ تے ہو عابد یکدم سنج گئیاں۔ انج رونقاں بھریاں جائیں، جیویں وسدے شہر اچ پھر جاون کئی آدم خور بلائیں۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی سونو گجر صاحب۔ نال نال ایہہ وی دسو جیہڑے اور پنجابی کامیڈی انڈیا پنجاب سے۔ بھئی کل ہو سکدا اے اسی شری عقل، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ ایہہ جیہڑے پاکستان توں بعد، سعودی عربیہ توں بعد ساڈے سب توں زیادہ جیہڑے فین ہوندے نیں نا، اوہ ساڈے چڑھدے پنجاب والے بھرا ہوندے نیں۔ اوہ ساڈے بہت زیادہ فین نیں، سانوں بڑے لائک we کردے نیں، کمنٹس وی کردے نیں، شیئرنگ وی کردے نیں۔ شاہد ظفر صاحب، اللہ پاک آل کو سلامت رکھے۔ Thank you, bundle of thanks, Shahid ظفر صاحب، بڑی مہربانی۔ اور ڈاکٹر ظفر صاحب، کمنٹس کرو تاکہ مینوں پتہ لگ جاوے بھئی تسی ساڈے نال ہو، نہیں تے لال چوک پدھ کوئی نہیں، میں آ کے جگا لینا۔ اور کرن جی، تسی وی مینوں لگدا چلے گئے ہو۔ مسکان جی، بھائی اقبال بھٹی صاحب، کمنٹس کرو، سانوں پتہ لگے بھئی تسی ساڈے نال نال آ رہے ہو۔ پنجابی کمنٹ، نائس آل ویڈیوز برادر، بڑی مہربانی سسٹر، بڑی مہربانی۔ شاہد ظفر صاحب، بڑی مہربانی۔ واجد بھائی، 302 والا، بالکل، میں ہن دوہڑا آکھواں یاری ملک صاحب۔ بالکل، thank you, bundle of thanks, یاد کرائی۔ بھئی توں جدن دا پھٹیا ایں، سونہہ رب دی، رہے بت اچ ادن دے سکھ نہیں۔ توں جدن دا پھٹیا ایں، سونہہ رب دی، رہے بت اچ ادن دے سکھ نہیں۔ تے میری ہجر فراق توں لکھ توبہ ای، او درد دی لہندی بکھ نہیں۔ تے بے جرم سجن دی نفرت دا انجے وانگ جھلیندا دکھ نہیں۔ جیویں آہندے ہن 302 لکھیاں، ساوے رنگ دے واجد رکھ نہیں۔ بڑی مہربانی۔ اور شاہد ظفر صاحب، بنڈل آف thanks. بڑی مہربانی۔ وڈی مدت، میں تلوں نوں ایسا ہی کٹیندا پیاں، کیونکہ ایہدا گلا خراب سی جی۔ اک دعوت تے گیا سی، انہاں مختلف چیزاں پیش کیتیاں تے صاف ظاہر ہے، جیہڑا بندہ گاون والا ہووے، گلے دے وچ کوئی چیز وی ٹینشن بنا سکدی۔ Thank you, bundle of thanks, یاری ملک صاحب، یاری ملک آف چتروٹ۔ کل انشاءاللہ اتنا خوبصورت نا اکاؤنٹ ہے نا انہاں دا، یاری ملک صاحب اتنی ٹاپ دی ہاں۔ اور شاہد ظفر صاحب، مولا علی دی شان دے وچ قصیدہ۔ میں حلالی، بھائی شاہد ظفر صاحب، میں حلالی، تھے حلالی میرے سارے جد۔ میں حلالی، تھے حلالی میرے سارے جد، ارے باپ دادا سے سنا ہے یا علی مدد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اقبال بھٹی صاحب، your team is very small. بالکل نہیں جی۔ بھائی آصف سنگر صاحب، بھائی آصف تلو صاحب، ڈی کے داؤد صاحب، ملنگی صاحب، ڈاکٹر واجد صاحب، مانور صاحب، اور اک نواں آئٹم وی اساں شامل کیتا، آہستہ آہستہ ٹھیک ہو جاسی۔ پنجابی زندہ باد۔ Thank you, Punjabi کامیڈی والیو، بڑی مہربانی۔ سانو گجر صاحب، فائر واٹر کڈز، بڑی مہربانی۔ اقبال بھٹی صاحب، بڑی مہربانی جی۔ شاہد ظفر صاحب، لو you Wajid بھائی، لو you to بھائی، بڑی مہربانی، بنڈل آف thanks. وڈی مدت دے رسے ہوئے سجن نہ رسے تے اکھ خوشیاں نوں سدھرا گئی۔ چوہدری واجی، اوئے برادر، ویئر is ملنگی؟ ملنگی، ملنگی جی، بھائی جی نے اتھوں 8 توں 10 کلومیٹر the gap ہے، بیچارہ آ نہیں سکدا، نالے بوڑھا بندہ ہے۔ کجھ اوہنوں بوڑھا میں کر سٹیا، کھپا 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 کے اک جاندے ای تے سین وچوں نس جاندے ای۔ جس ویلے مٹھیر تنگ کراں نا، بھاگ جاندے ای، خالی بانہہ مل جاندے ای۔ Thank you جی، ندیم حیدر آفیشل صاحب، بنڈل آف thanks. مہربانی جیہڑا تسی ساڈے نال اتنا تک جاگدے پئے ہو۔ وڈی مدت دے رسے ہوئے سجن نہ رسے تے اکھ خوشیاں نوں سدھرا گئی۔ سنجے راہ نوں ہر ویلے تک تک کے ہے نظر میری پتھرا گئی۔ تے بے رونقی میری چوکھٹ دی، او میری روح تے بت لرزا گئی۔ دستک دی حسرت گھن بن کے میرے در نوں واجد کھا گئی۔ بڑی مہربانی۔ تے اک دوہڑا میں شروع توں آکھیا، اوہ دوہڑا مینوں بہوں پسند ہے، اور میں جدوں ایہہ سنیا نا، کم از کم 12، 13 سال پہلے میں دوہڑا سنیا۔ تے شاعر جیہڑا نا، شاعر اوہ موتی پرو دیندا ہے حقیقت۔ حقیقت کی لکھی ہے؟ اس آکھیا بھئی جیویں فجر، دوپہر تے پیشی دیگر۔ ندیم آفیشل صاحب، ندیم حیدر آفیشل صاحب، تہاڈے ناں دوہڑا جی۔ بھئی جیویں، لو you تلو بھائی۔ جی مہربانی، شکریہ۔ Thank you, بڑی مہربانی شاہد ظفر صاحب، بڑی مہربانی۔ ندیم حیدر آفیشل صاحب، تہاڈی نگاہ دوہڑا ہے بھئی۔ جیویں فجر، دوپہر تے پیشی دیگر، بالآخر ہوندی شام اے، انجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام اے۔ تے سنگ آخر درد بکی ویندن، ہو ویندن ختم سلام اے۔ بھلا کون کسے نوں لکھ دیندا اے او ساری زندگی دے اشٹام اے۔ بھٹی صاحب، بڑی مہربانی۔ گوجرانوالے چوں ساڈے مسیح بھائی۔ کل انشاءاللہ ٹائم نال آساں۔ ہاں جی، اسی کل انشاءاللہ تعالیٰ 8:30 توں 10:30 تک۔ ہاں، بالکل۔ 2 گھنٹے تہاڈے نال لائیو ہوساں۔ تے ہن اسی اجازت منگدے ہاں جی۔ ایہہ اج تہانوں دسیا بھئی کل اساں بہنا اے۔ ہاں، ایہہ اج اساں، ایہہ او جیویں ہوندا اے نا ٹریلر۔ ہاں جی۔ ایہہ اج اساں تہانوں ٹریلر وکھایا جی۔ تے ہو سکدا اے اسی دوواں چینلاں تے بہساں۔ ہاں جی۔ اکٹھے۔ ماہنور آفیشل تے وی۔ تے پینڈو پرنس۔ پینڈو پرنس تے وی۔ گپ شپ بڑی لگسی۔ تے انشاءاللہ۔ اج میں اینوں ساہی دتی اے نا، کل میں ہی بیٹھے ہونا، صم بکم فم۔ اچھو بھائی وی ہوسن۔ اچھا۔ لے، انشاءاللہ کل جیہڑا پورے بھار نال بہساں۔ تے لائٹ نال۔ تے لائٹ نال۔ ہن اسی تہاڈے کول اجازت منگنے آں۔ پاکستان زندہ باد۔ ہن انہاں نوں پتہ ہوسی نا۔